میں ماں باپ کا نام پیش کر کے اجازت چاہتا ہوں۔ اللہ تعالیٰ آپ نے دعا کرتا ہوں ہم سب کے والدین کو سلامت رکھے، ہم سب پر دھوپاں دانی گئے مینوں چھاواں میرے نال نے، لوگوں میرے ماں باپ دیاں دعاواں میرے نال نے، لوگوں میرے ماں باپ دیاں دعاواں میرے نال نے، دھوپاں دانی گئے مینوں چھاواں میرے نال نے، لوگوں میرے ماں باپ دیاں دعاواں میرے نال نے، لوگوں میرے ماں باپ دیاں دعاواں میرے نال نے، ماں دے پیر چوم کے تے جدوں کر ٹردا لگدا اے منزلاں تے راہ میرے نال نے، لوگوں میرے ماں باپ دیاں دعاواں میرے نال نے، لوگوں میرے ماں باپ دیاں دعاواں میرے